اورنگزیب عالمگیر بادشاہ سی تے اوہدے دور دے وچ نا اک بہروپیہ سی۔ اوہ اوہدے بادشاہ سلامت دے سامنے پیش ہویا تے پیش ہو کے آہندا، بادشاہ صاحب، میں بہروپیہ واں، اگر تسی مینوں پہچان جاؤ تے ٹھیک اے، نہیں تے میں گیٹ اپ چینج کر کے تے تہاڈے کول آواں دا۔ اگر تسی مینوں نہ پہچان سکے تے تہانوں بہت سارا مال خزانہ مینوں دینا پئے دا۔ بادشاہ نے آکھیا، ٹھیک اے۔ اوہ پہلوں وی اک روپ بدل کے اپنا آیا۔ بادشاہ نے کوئی تھوڑے جیہے پیسے اوہنوں دتے، اوہنے کہیا، آ لے پھڑ پیسے تے جا توں فلانا جانا جا۔ اوہنے چار پنج دفعہ ایسے طرح ٹرائی کیتی تے بادشاہ نے نا اوہنوں پہچان لیا۔ بادشاہ نوں کوئی تھوڑا بہتا کوئی خرچہ مرچہ دینا تے گھلا چھڈنا۔ اک دفعہ نا ایسے طرح ہی بادشاہ نا کسے مہم تے باہر نکلیا تے اپنے قافلے دے نال جا رہیا سی تے ویہندا اک پہاڑ دے اتے نا، اوتھے سٹال لگے نیں مختلف چیزاں دے، لوکاں سراں تے ٹوپیاں پائیاں تے پہاڑ دے اتے جا رہے نیں۔ بادشاہ نے اپنا قافلہ روک کے تے اوہناں لوکاں نوں پچھیا بھئی ایتھے کی اے؟ اوہناں آکھیا، جی اک اللہ دا ولی ایتھے بیٹھا وے، اوہ اللہ دا بزرگ اے، پیارا اے تے اوہ لوکاں واسطے دعا کردا اے، جیہڑی دعا کوئی جا کے کوئی منت لے کے جاندا اے، اوہ دعا کردا اے تے اوہدی پوری ہو جاندی اے۔ بادشاہ نے سوچیا بھئی میں وی جاواں، میں وی اوہدے کول جا کے دعا کرا کے ویہنا واں۔ بادشاہ وی چڑھ گیا پہاڑ دے اتے۔ جتھوں اوتھے گیا اس بزرگ دے کول، ویہندا اے سفید داڑھی، سفید وال، تے اوہ نا چولا پا کے گل چ بیٹھے نیں تے اوہ بادشاہ وی جا کے پیش ہو گیا اوہناں دے، دعا کرائی اوہناں کولوں۔ جدوں دعا کرا کے تے بادشاہ جان لگا نا، تے ہجے بادشاہ چند قدم ہی ٹریا سی تے اوہنے پچھوں آواز مار لئی۔ اوہنے آکھیا، اُراں آ، توں فلانا بادشاہ ہی ایں؟ اوہنے کہیا، ہاں۔ اوہنے کہیا، پچھانیا مینوں؟ اوہنے کہیا، نہیں جی۔ اوہ بزرگاں نے آکھیا، میں فلانا بزرگ آں جیہڑا تیرے سامنے پیش ہوندا رہیا، توں پہچان لیا سی مینوں۔ بادشاہ من گیا، اوہنے آکھیا، ٹھیک اے، واقعی میں دھوکا کھا گیا واں، تسی واقعی بہروپ چینج کر لیا اپنا۔ تے بادشاہ نے اپنا سر دا تاج لاہ کے تے اوہنوں رکھ تا تے کوئی جیہڑے کول خزانے سن دے دتے۔ اوہنے آکھیا، آہ لے لے ہن وقتی، تے باقی آ جائیں میری بادشاہی دے وچ تے جو وی توں منگیں دا نا، تینوں منہ منگیا انعام میں دیاں گا۔ لیکن اوہناں بزرگاں نے آکھیا بھئی توں اپنا تاج وی لے جا تے اپنا خزانہ وی لے جا، مینوں ایہہ کوئی چیز نہیں چاہیدی۔ بادشاہ پریشان ہو گیا، آہندا بھئی تسی تے کوئی سب کچھ کر ہی پیسیاں لئی رہے سی تے ہن تسی کہہ رہے جے مینوں کوئی چیز نہیں چاہیدی، ایہدی کی حکمت اے؟ اوہ بزرگاں نے آکھیا، ایہدی کوئی حکمت وی نہیں، میں بیٹھا ساں ایتھے اک عارضی طور تے آن کے بھئی 4 دن بہنا میں ایتھے، گیٹ اپ چینج کرنا واں کوئی بزرگ لوکاں والا تے بعد چ تہاڈے سامنے پیش ہوواں دا اپنا روپ بدل کے۔ پر میں ایتھے آن کے ایہہ ویکھیا وے کہ اگر ایہناں لوکاں کولوں میں صرف اک اللہ دا نیک بندہ نہیں بنیا، صرف اک نیک بندیاں والا روپ بنایا اپنا، تے اگر ایہناں لوکاں کولوں میں پانی منگنا تے مینوں ددھ دیندے نیں، اگر ایہناں لوکاں کولوں میں چنے منگنا تے مینوں بدام دیندے نیں، اگر میں گڑ منگنا تے مینوں شہد لیان کے دیندے نیں۔ ایہہ میری اینی خدمت کردے نیں کہ میں ہجے کوئی اللہ دا نیک بندہ نہیں ساں، صرف دل دے وچ اک میل سی۔ تے لیکن ہن میں ایہہ سوچیا بھئی اگر اللہ پاک دے نیک بندیاں والا روپ بنان دے نال مینوں اینی عزت مل سکدی اے، تے اگر جدوں میں نیک بن گیا تے اللہ پاک کنی عزت دے دا۔ میں ہن ایہی سوچیا بھئی میں اک اللہ دا نیک بندہ واں، میں صرف اوہدی عبادت کرنی تے اوہدی عبادت دے وچ زندگی گزارنی اے۔ میں اج توں بعد نہ کوئی روپ بدلنا تے نہ کسے قسم دا تہاڈے سامنے پیش ہونا، نہ مینوں مال دی ضرورت اے۔ تے ایسے طرح ہی میں تہانوں وی آہنا کہ اگر اللہ پاک دے نیک بندے بن جاؤ تے تہاڈی دنیا چ وی کامیابی تے آخرت وچ وی کامیابی اے۔ تسی ایہہ جیہڑے دنیا داری دے مال دے جیہڑے روپ نیں، ایہناں نوں چھڈ دیو، تسی ہر پاسے کامیاب ہووو گے۔ باقی میری دعا اے اللہ پاک تہانوں خوش رکھے، ہسدے رہو تے وسدے رہو۔